السلام علیکم دوستو، بھراوو، کی حال چال آ جی؟ امید آ کہ تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ تے اج اسیں تہانوں معلومات دیندے آں توڑی دے ریٹ دے بارے۔ اپنا علاقہ ہے جی فورٹ عباس، ضلع بہاولنگر۔ تے توڑی the rate ایتھے فورٹ عباس دے ایریے دے وچ جیہڑا چل رہیا، تہانوں اوہدی رپورٹ شیئر کردے آں۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نویں آ، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک شیئر وی کریو تے مزید تہانوں اس طرح دی معلومات ملدی رہے تاکہ۔ دوستو، جیہڑی ہے نا تھریشر والی توڑی، اوہدا فورٹ عباس دے وچ ریٹ چل رہیا 600 روپے من دا۔ تے جیہڑی ہیگی چاپر والی مشین، یعنی کہ جیہڑی ہارویسٹر والی توڑی آ، اوہدا ریٹ 480 روپے، 500 روپے ایتھے تقریباً چلن ڈیا موجودہ جیہڑا ریٹ فریش توڑی دا۔ کیوں بھائی، ایویں ہی چل رہیا ریٹ؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے تہانوں دسدے چلیے باقی کرائے دا، تے ایہہ وی اک انفارمیشن تہانوں مل جاوے کہ ساڈے علاقے وچ تے من توڑی دا کرایہ چل رہیا 100 روپیہ۔ 100 روپیہ مطلب اک پلی دا یا من کہہ لو یا جنا وچ اوہدے پے جاوے۔ ایہہ اوہدے وچ پلیاں وی ایہناں دیاں ای 100 روپیے وچ، تے اگوں جیہڑی ٹرالی، ریڑھی یا کھوتا جو وی، اوہ وی ایہناں دا ای۔ تے ایہدے نال ای دیو سانوں اجازت، دعاواں چ یاد رکھیو تے اللہ حافظ۔